تلاوت بھی کریں دے، ذکر کریں دے، درود پڑھ دے، لمبیاں لمبیاں تسبیحاں، لمبیاں لمبیاں نمازاں ادا کریں دے، نوافل ادا کریں دے، لیکن انہا پیون بھی حرام دا ہے، انہا کھاون بھی حرام دا ہے، انہا لباس بھی حرام دا ہے، انہا بستر بھی حرام دا ہے، انہا مکان بھی حرام پیسے نال اے بڑا کھڑے سی۔ فرمایا جنہا کھاون پیون حرام دا ہے، فرمایا انہا لمبیاں لمبیاں نمازاں ایکو عذاب جہنم کنو نہیں بچا سکتی انہا لباس حرام، انہا کھاون حرام، انہا پیون حرام، انہا بستر حرام، زندگی دے اندر حرام مال جمع کی دس، لیکن لمبیاں لمبیاں نمازاں نوافل ادا کریں دے، بڑیاں بڑیاں عبادتہ کریں دے۔ علماء کرام نے لکھے میرے براو میں او سنیہ تسوں جو پجاونا چاہتا، میں او پیغام تسوں جو پجاونا چاہتا، فرمایا لمبیاں لمبیاں نفل عبادتہ، فرمایا اگر کھاون پیون حرام دا ہے ایکو عذاب قبر کرو نہیں بچا سکدیا، جہنم دے عذاب کرو نہیں بچا سکدیا۔